بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں نوں میرے طرفوں سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ جی، اج 6 تاریخ ہے تے جمعرات دا دن ہے۔ انشاءاللہ ہن اسی آ گئے ذرا فروٹ منڈی، کہ فروٹ منڈی وی دیگر سودیاں دا پتہ کریے کہ ہور سودیاں دا اج کی کی ایہدے جیہڑا نا تبدیلی آئی ہے، کیونکہ منڈی مقام ہے، تہانوں پتہ منڈی مقام دا کوئی پتہ نہیں ہوندا بھئی کی حساب کتاب لگ جائے، ٹھیک ہے نا؟ کیونکہ اتار چڑھاؤ ہر منڈی وچ ہوندا ہے، کوئی وی سودا ہووے نا۔ تے انشاءاللہ اج کل صفائیاں بہت زیادہ ہو رہیاں نیں۔ ویکھو نا، ہن چڑھے ہوئے صفائیاں دے مگر، لیکن اج ایہدے وی ماشاءاللہ تھوڑی جیہی جیہڑا نا رونق لگی ہوئی ہے اس ٹائم جیہڑا نا۔ تے مہربانی کیتی کرو کہ ویڈیو پوری ویکھی کرو، تہانوں پتہ لگے کہ کیہڑی کیہڑی چیز کنے کنے تک جیہڑا نا، کیہڑے کیہڑے سودا کس حساب نال وکدا پیا۔ پوری ویڈیو ویکھو گے تے تہانوں پتہ لگے گا، ورنہ ایویں نہیں لگے گا۔ دوسرے میرے چینل تے وی، اسلم گرین لائف تے وی جانا ہے، اوتھے وی لائک سبسکرائب کرنا ہے، اوتھے وی پتہ کرنا ہے بھئی کیہڑیاں کیہڑیاں چیزاں the rate اج کل ودھدا گھٹدا پیا۔ باقی انشاءاللہ جاپانی پھلاں نے، پہلے تاں اج جاپانی پھلاں نے پتہ کریے کہ جاپانی۔ السلام علیکم، کتھے گئے سر تسی؟ میں کہیا کنے کنے دی پیٹی دے رہے ہو؟ ہیں؟ 550 دی؟ اچھا، 1000 روپے دی، سوری، 1000 روپے دی۔ ویکھو نا، ایہہ جاپانی پھل وی جیہڑا نا آہستہ آہستہ تھوڑا جیہا مہنگا ہویا ہے۔ اگے نہیں تاں ایہو ای 700-800، 700-800 دا جیہڑا ہے نا، کیونکہ جاپانی پھل وی تھوڑا جیہا ہن اینڈ ہوندا جاندا، بس ایہہ وی آخری جیہڑا نا کوئی عین ہو کے بھردا پیا۔ میں کہیا بابا چلو ٹھیک ہو گیا۔ اگے ہن چٹا سیب جیہڑا نا، چٹا سیب پچھنے آں کہ ایہہ جوس والا سیب ہے، باقی ایندا جوس دوسرے فروٹ چاٹ وچ پیندا ہے، سیلڈ وچ زیادہ پیندا ہے۔ ایہدا سر کنے دی ہے؟ کنے دی چھوٹے بھائی پیٹی؟ اچھا، 700۔ تے جیہڑا چنگا اوندا کی ریٹ؟ 1200۔ ایہہ تاں فیر کالے کلو دا مقابلہ کردا پیا۔ ایہہ تاں فیر کالے کلو دا مقابلہ کردا پیا، ٹھیک ہے نا؟ تے ویکھو نا، جیہڑا چنگا مال ہے، اوندا مال تاں ہوندا ہے، اوندا ریٹ تاں ہوندا ہے بڑا۔ تے جیہڑا بس اوویں دا ہووے، بس ایہہ ہن تسی پیٹی پچھ، لالا پیٹی کنے دی ہے؟ 6000 دی پیٹی۔ تسی حساب لا لو تے وزن ایندا ہوئے گا 16-17 کلو جیہڑا نا، صافی وزن ایندا جیہڑا نا ہوندا ہے۔ 6000 روپے دی پیٹی، تسی حساب لا لو۔ اینا یعنی کہ اجے سودے ایہدے تیز ہن، ایہدے مہنگے ہن سودے۔ کیونکہ جیہڑا فروٹ منڈی نا، فروٹ منڈی تہانوں روزانہ دکھائی دی ہے کہ فروٹ منڈی جیہڑا نا تیز ہے۔ ساری جیہدے وی تسی اس بازار وچ جیہڑا اتردیاں ساری بازار، ایہہ امرود دی اگے امرود پیا ہے، اگے وی نال موسمی آ جاندی، موسمی، کیونکہ ایہدے ہی جیہڑا نا سارا کچھ آندا وی ایہدے۔ اچھا، ایہہ وی موسمی، بڑی وڈی وڈی موسمی۔ میں کہیا سر، 36 دانے کیا؟ 36 دانے کنے دے سر؟ 450 روپے دے 36 دانے، ٹوٹل 36 دانے، لیکن ایہہ دانے دو پائیے نا گلاس، سکون نال پیو۔ باقی چھڈو، تسی دانے ویکھو، او ہو ہو، کیا ہی بات ہے۔ دانا کیا ہے، تاں پورا گریپ فروٹ ہے۔ ہیں؟ ایہہ بڑی، واقعی بڑی۔ ہاں، اکو ہی دانا بڑا، اکو ہی دانا پوے گا بس۔ اکو دانا یقین جانو پوے گا، لیکن ایہہ ہین 36 دانے، ہین 36 دانے۔ نالے جیہڑے جوس والے منگواندے نا آن لائن مال، اوہ بندہ وی بیٹھا ہویا ہے جیہڑا آن لائن مفت دیندا ہے، آن لائن تے پیسے نہیں لیندا، لیکن اوہ گھر پہنچاندا ہے بندے تے، جیہڑا جوس والیاں واسطے خاص کر ہے۔ اج اسی خود وی کھا رہے ہاں کریٹ نالے۔ ہاں، اج آ خود وی جیہڑا نا کھا۔ لگی، ساڈا دل کیتا چوں چاں کرن لگے، آپے وی کھانے آں، اج فریش رہواں گے۔ جنا مال منگواونا ہے، ریٹ کرو، انہاں نا فون نمبر انہاں دتا ہویا، اج فیر لے لینے آں، ریٹ کرو، آن لائن تہاڈے بوہے تک پہنچے گا، خاص کر ایہہ جوس والیاں واسطے جیہڑا نا۔ فون رپیٹ می، 03034767901۔ ٹھیک ہو گیا جی۔ 4767901، 0303۔ اسلم صاحب، اپنے پیار لئی جینا، سارے بھائیاں دا شکریہ، سانوں لائک کردے نیں۔ ہاں جی، بالکل، انشاءاللہ سن لیا جی، ٹیلی فون نمبر انہاں دے دتا ہے۔ تسی اگر کسے نے وی سدواونا ہے نا مال، ٹھیک ہے نا، خاص کر ایہہ جوس والیاں واسطے ہے کہ جوس والے جیہڑے ہن نا، اوہ منگواندے نیں مال، بھائی ٹیلی فون دے دتا انہاں، تسی منگوا سکدے نیں، بھاویں جنے توڑے منگواؤ، جنیاں توڑیاں منگواؤ، تسی منگواؤ۔ آہو، واقعی صحیح گل ہے۔ لیکن لیکن ایس ٹائم جیہڑا موسمی ہے نا، موسمی 110، 120، 10، 120 تے 130 تک جیہڑا نا پے رہی ہے۔ ایہہ موسمی پے رہی، جیہڑی 600 والی نا، اوہ تہانوں پتہ ہے کہ اوہ 130 تک پیندی پئی ہے۔ لیکن اج کل لوکاں دا دھیان ہے زیادہ سکے فروٹ والی سائیڈ تے، ٹھیک ہے نا؟ اوہ زیادہ جیہڑا ہے نا سکے فروٹ والی سائیڈ تے جیہڑا نا لوک۔ میں کہیا سر، کی حال چال؟ ماشاءاللہ، اپنے ویر کول کیسا موجاں لگیاں ہوئیاں ہیں۔ باقی اسی لوکاں نوں ایہہ آہندے وی آں، بھائی ہوراں دا اسی نمبر وی وچ لایا ہویا ہے، میں انہاں دا شناختی کارڈ وی وچ لایا ہویا ہے کہ تسی ایتھے رابطہ کیتا کرو، سودیاں the rate پچھیا کرو، آئے کرو، تہاڈے نال انشاءاللہ پیار ضرور کرن گے۔ ہور سر ٹھیک ہے؟ خوش؟ میں کہیا سر جی، عوام بس اکو چیز ہی پچھدی، اوہ ڈرائی فروٹ۔ اوندا وی کوشش کرو تے اوہ وی لے آؤ۔ باقی تاں انشاءاللہ میں اندر اج دکھانا کیہڑا کیہڑا نواں مال آیا ہے نا، اوہ انشاءاللہ دکھانے ہیں۔ دیکھو جی، انشاءاللہ اوہ وی آ جائے گا آہستہ آہستہ۔ جیہڑا کہ مونگ پھلی، ہر چیز یعنی کہ دستیاب ہے، تہانوں ملے گی۔ پتاسے وغیرہ جنیاں وی چیزاں ہن۔ اوہ سر، دکان نمبر؟ دکان نمبر 79۔ دکان نمبر 79۔ نمبر ذرا وی دے دینا۔ 0309 8999 999 تے 371۔ ٹھیک ہو گیا جی۔ ایہہ ویکھو نا، دوسری سائیڈ تے وی انشاءاللہ تہانوں جا کے دکھانا ہے، کیونکہ ہن زیادہ سردی آ گئی، سردی وچ زیادہ تقریباً جیہڑا نا ایہو ہی مال چلنا ہے، زیادہ ایہو ہی مال چلنا ہے۔ ہر قسم دی کھجور ملے گی، مونگ پھلی ہر قسم دی ملے گی، ہور سودے، دیگر سودے جنے وی ہن نا۔ اج تاں ماشاءاللہ سر اندر ماشاءاللہ، اللہ تعالیٰ زیادہ دیوے رزق رب دی ذات پاک۔ دیکھو مال تہانوں دکھاندے جائیے ذرا۔ تہاڈا دل کرے تے فیر انشاءاللہ انہاں نوں فون کر تے دس دینا کہ کیہڑی کیہڑی چیز جیہڑا پئی ہے، اوہ تہانوں دکھاندے جانے آں اسی۔ بیج ہر قسم دے پئے نیں، ٹھیک ہے۔ اگے مصالحے ہر قسم دے پئے نیں، ریوڑی وغیرہ تقریباً جنیاں وی چیزاں ہن نا، اوہ ساریاں پئیاں نیں۔ ریٹ تسی آپ خود انہاں کول پچھ لینا ہے کہ ریٹ، نمبر انہاں دے دتا ہے، نمبر دوبارہ وی میں انشاءاللہ اک ہور وی نمبر لے کے دینا۔ باقی تسی انہاں کول ضرور پچھنا ہے، پچھ کے تسی انہاں دے کول کنفرم کر کے فیر تسی آ کے سودا لوو، تہاڈا دل مطمئن ہو جاوے تے فیر انشاءاللہ سودا آ کے لوو۔ میں انشاءاللہ اج سارا جن اخروٹ دا انشاءاللہ میں ریٹ پچھ دیاں گا۔ اخروٹ دا ہو گیا، ایہہ چیزاں جنیاں وی ہن نا تقریباً ساریاں۔ پہلے میں تہانوں چیزاں دکھا لواں تے فیر تہانوں پتہ لگے کہ کیہڑی کیہڑی چیز ایتھے پئی ہے، کیہڑی کیہڑی چیز نہیں پئی ہے۔ باقی ویڈیو پوری ویکھی کرو، ویڈیو پوری ویکھو گے تے فیر انہاں کولوں چیز تسی پچھو گے بھئی ایہہ چیز دا کی ریٹ ہے، ٹھیک ہے نا؟ جے جدوں ویڈیو ہی نہیں تسی پوری ویکھو گے تے فیر تہانوں کی پتہ لگے بھئی کیہڑی کیہڑی چیز جیہڑا نا کس حساب تے وکدی پئی۔ گریاں ہر قسم دیاں پئیاں نیں، بدام ہر قسم دے پئے نیں، کاجو وغیرہ ہر چیز تہانوں دسنا کہ ہر چیز، بالکل ہر چیز پئی ہوئی ہے۔ باقی پوری ویڈیو ویکھو گے تے تہانوں تقریباً جیہڑا نا پتہ لگ جائے گا۔ پچھے ویکھو بچے پیکنگ کر رہے نیں، کیا بات ہے، کر پیکنگ یار۔ کھجور ہر قسم دی پئی ہے، ہر ملک دی، یعنی کہ جیہڑی آندیاں نا تقریباً لاہور منڈی چ، اوہ انشاءاللہ ہر قسم دی جیہڑا نا پئے نیں ایتھے۔ باقی نمبر اک ہور تہانوں لے کے دئیے نمبر، اوہ وی تسی نمبر لے لو۔ بھائی صاحب، سر جی، سر جی، سر جی، اپنا نمبر ذرا وی دے دینا۔ نمبر لکھو، 03099993771۔ ٹھیک ہو گیا۔ 0309 9999371۔ اوکے سر جی، اوکے۔ نمبر بھائی نوں دوبارہ دے دتا ہے۔ باقی پوری ویڈیو ویکھو گے تے تہانوں پتہ لگے گا کیہڑی کیہڑی چیز پئی ہے، نہیں تاں ورنہ اوویں نہیں پتہ لگنا کہ جیویں تسی کہو نا۔ نہیں۔ اسی دوبارہ وی جیہڑا نا کیمرہ ماردے پئے آں کہ تہانوں ہر چیز مکمل پتہ لگ جائے۔ باہر دا وی جیہڑا نا سودا، میکرونی وغیرہ ہر قسم دی پئی ہوئی ہے، ریوڑی ہر قسم دی پئی ہوئی، کھجور ہر قسم دی پئی ہوئی۔ سستے آ رہے نیں کل پرسوں چھوٹے والے، اوہ منگا رہے۔ اگے اخروٹ دا میں ریٹ پچھ دینا۔ میں کہیا سر جی، میں کہیا سر اخروٹ کی ریٹ اخروٹ؟ اخروٹ جی 600 روپے کلو وی اے، 800 روپے کلو وی اے۔ تے اک اخروٹ نواں چائنا دا 900 روپے کلو اے، اک ترکی دا اخروٹ اے 1100 روپے کلو۔ کیا بات اے، ویکھو تن چار ریٹ جیہڑے نیں۔ ہیں؟ اوہ جیہڑا میں دکھایا چابی والا۔ آہو، واقعی صحیح۔ اوہ چابی نال کھلدا کہ چابی دا مطلب اے چابی والا، اوہ کھلدا چابی نال۔ ایہہ حالات اے فروٹ منڈی والی سائیڈ دا، جیہڑا اسی تہانوں دکھا رہے آں۔ حاجی صاحب، شکرقندی سر۔ ٹھیک ہو گیا جی، ٹھیک ہو گیا، زبردست۔ 250 گرام دے، 60 روپے 500 گرام دے۔ ٹھیک ہے، ٹھیک۔ ہن گراماں تے گل آ گئی۔ تے سنگھاڑا، سنگھاڑا؟ سنگھاڑا 400 روپے جی، 400 دا 5 کے جی۔ ہاں، 5 کلو، 400 دی 5 کلو، ٹھیک اے نا؟ اگے پاسے نا اللہ تعالیٰ زیادہ دیوے۔ آ بس اک پیٹی لیا کے رکھنی اے آ، سیمپل آ اے۔ ایہہ ویکھ، سیمپل لگے ہوئے نیں سارے۔ او نہیں، نہیں، او تاں کم۔ اپنا لگا ہویا میرا۔ اوہ وی بابا یار پکا پکا چلا گیا۔ یار، کڈا چنگا بندہ سی۔ بہت اچھا بندہ اے۔ ہاں۔ اگے آ چٹا پیا، چٹا وی اج کل 1200 نوں دھڑی بندہ کرے۔ میں 800 دی ویچدا پیا۔ 6000 دی تاں پیٹی دوسری آندی پئی کل۔ 6000 دی۔ 7500 تے پیٹی چلی گئی اے۔ ہیں؟ 7500 تے کل۔ اللہ اکبر۔ ویچن والے بھلا کیا کرن؟ کمائی تے جاندے نیں آڑھتی۔ ہیں؟ دیکھو جی، اس ٹائم جیہڑا نا سیب، سیب بہت مہنگا اے، ایہدے چ کوئی شک نہیں۔ سیب جیہڑا نا اوہ زیادہ مہنگا اے۔ کسے حساب کتاب جیہڑا نا سیب نہیں آ رہیا، کیونکہ سیب مہنگا ہویا اے تے فیر جیہڑا نا اوہ حساب نال جیہڑا نا چلدا اے۔ میں کہیا سر جی، کی گل اج لیٹ لا رہے او خوشبوواں؟ ہاں، اوہ کم میں مصروف تھا۔ اچھا، کوئی نویں مال وی لیاندے نیں؟ ہاں جی، نویں مال وی آئے نیں، سارے نویں برانڈ آئے نیں۔ اچھا، نویں مال وی آئے ہن جی۔ بھائی ہوراں دا تہانوں پتہ اے کہ میں نمبر اگے وچ لایا ہویا اے کہ کسے نوں خوشبو چاہیدی ہووے نا تے اوہناں دے نال رابطہ کر لون، اگے میں اوہناں دا وچ لایا، لیکن دوبارہ وی فیر اوہناں دا نمبر لا دینے میں۔ سر، نمبر کی اے؟ نمبر میرا ہے 0303 968822، یہ میرا واٹس ایپ نمبر ہے۔ جس بندے نے بھی میرے سے کچھ چیز لینی ہے، چاہے یعنی کہ عطر آئل میں لینا ہے یا امپریشن، یعنی کہ آئل کا امپریشن بنوانا، وہ میرے اس نمبر پر رابطہ کر کے اپنا آرڈر کروا سکتا ہے۔ ٹھیک ہو گیا انشاءاللہ جی۔ ویکھو نا، اچھا، ایہناں کول وی جیہڑا نا سکا فروٹ پیا ہویا، ٹھیک اے نا؟ اگر کوئی چیز ایتھوں چاہیدی ہووے، پچھنی ہووے تے اوہ وی تسی پچھ سکدے نیں اوہناں کولوں، ایہہ وی پچھ سکدے نیں۔ اندر توڑو توڑ ماشاءاللہ پورا گودام بھریا ہویا پیا۔ لے لو 2500، لے لو 2500، لے لو 2000، 2000، 2000، 2000۔ ہاں جی، چاچا جی، ہے۔ 2000، 2000، 2000، لے لو 1800، 1800۔ تسی اس ٹائم ویکھ لو کہ توڑو توڑ تک جیہڑا نا تہانوں امرود ہی نظر آئے گا۔ اجے امرود آونا اے، اجے انشاءاللہ امرود آونا اے۔ زیادہ زیادہ 1800، 2000، بس ایتھے ہی جیہڑا نا اس ٹائم امرود جیہڑا نا وکدا پیا اے۔ تے باقی انشاءاللہ اگے موسمی والی سائیڈ تے وی جاواں گے، کوشش کرنے آں، کیونکہ اج مالٹے دے مگر کہ مالٹا کی ریٹ آندا پیا۔ انشاءاللہ کوشش کر کے تہانوں اوہ وی دساں گے کہ مالٹا نہیں اجے آ رہیا، فروٹر آ گیا، فروٹر آ گیا، لیکن مالٹا نہیں اجے آیا۔ جدوں مالٹا آیا تے فیر انشاءاللہ تہانوں نالو نال مالٹا وی دکھاواں گے کہ مالٹے دا کی اس ٹائم ریٹ چلدا۔ ایہہ لاہور منڈی بادامی باغ والی۔ باقی ایہہ ضرور مہربانی کرنی کہ پوری ویڈیو سنی کرو، تہانوں پتہ لگدا جائے۔ ایہہ ویکھو سودا ہو رہیا جی ہتھاں دے وچ۔ ایہناں نوں اک ہتھاں دے وچ بڑا تجربہ ہوندا اے۔ ایہہ شیر ہن، ایہہ ڈاکے ہن، ایہہ 100 ہن، ایہہ بس اوہناں دا اک اپنا حساب ہوندا اے، ہتھ دے تھلے رومال اتے رکھ کے سودا کرنا۔ ایہہ اوہناں دا اک اپنا جیہڑا نا، ایہہ تجربہ ہوندا اے، اپنا اوہناں دا اک انداز ہوندا اے سودا کرن دا۔ اج تاں دوویں بھرا اکٹھے بیٹھے جے، ہیں؟ ہاں۔ سودا بادشاہ ویکھ، توں سودا دے۔ سودا اے، سودا اصل تے گاہک دی گل اے نا، گل اے۔ سودا ماشاءاللہ برانڈ اے۔ گاہک دا ساریاں نوں پتہ اے کیوں نہیں آ رہیا، اوہ ساریاں نوں پتہ اے۔ گاہک دے اوہ زیادہ زیادہ 1800 تک ریٹ جا رہیا۔ بس ایہو ہی ریٹ جیہڑا جا رہیا، چنگے مول دا سودا برانڈ اے، لیکن گاہک آوے تاں فیر ہی اے نا۔ گاہک گھٹ اے نا، گاہک دی وجہ اے نا۔